بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قد کاٹ سوہنا تے بنتر بناوٹ، اوے قد کاٹ سوہنا تے بنتر بناوٹ، قد کاٹ سوہنا تے بنتر بناوٹ، قد کاٹ سوہنا تے بنتر بناوٹ، ختم ہو گئی سوہنے تے سجاوٹ، کسے ماں نے آج تک سوہنا نہیں جنیا، کسے ماں نے آج تک کوئی سونا نہیں جنیا، جی میں اپنی مرضی مطابق ہے بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسیناں جمیلاں دا منہ موڑ دیتا، حسیناں جمیلاں دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جو سب دا حاجت روا مشکل کشا لجپال غوث اعظم، بگڑیاں بنانے والا ڈبیاں تارنے والا، بے اولادیاں نو اولاداں دینے والا، بے رزقیاں نو رزق دینے والا، بے عزتیاں نو عزتاں دینے والا، عزتاں نو بے عزت کرنے والا کون ہے؟ اللہ رب العالمین دی ذات ہے۔ درود و سلام آقائے دو جہاں، سرور کون و مقام، ماہ درخشاں، امام الانبیاء، خطیب الانبیاء، بدر الدجا،
اہلا و سہلا و مرحبا، خوش آمدید۔ بدر الدجا شمس الضحیٰ والی بطحا صاحب کعبہ قوسین او ادنا، شیما دے ویر رب دے حبیب بلال دے آقا حسن و حسین دے نانا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ دیکھتے تسی لے آئی کہ میرے شیخ، میرے محترم، میرے ویر قاری ہارون یاسر بگوی صاحب حافظہ اللہ اسٹیج تے تشریف لے آئے نے الحمدللہ۔ تو میں تے سبق ہی سناواں گا، چند باتاں میریاں غور نال سننیاں نے۔ محبوب علیہ السلام رحمت، میرے آقا علیہ السلام دی ذات بھی لا ریب، میرے آقا دی بات بھی لا ریب، میرے آقا دی ذات بھی لا ریب، میرے آقا دی بات بھی لا ریب۔ میرے آقا اندر کوئی شک نہیں، میرے محبوب دی بات اندر کوئی شک نہیں۔ اللہ میرے محبوب علیہ السلام نے باتاں دسیاں، میرے محبوب نے فرمایا لوگو اپنی امت دے لوگاں نو باتاں دس گیا نے، لوگو اگ بالدی نہ چھڑیا جے، اگ سون لگے اگ بالدی نہ چھڑیا جے، دیا بالدہ نہ چھڑیا جے، کیونکہ منظر میرے محبوب نے ویکھے اپنی اکھاں دے نال ایک چوئی آئی اور جو دیا بل رہا سی او دی بات نو کھچیا، بالدی اگ نو لیا کے نہ جتے سامان پیا سی اوتھے لیا کے سٹ دیتا۔ میرے محبوب نے اپنی اکھاں دے نال ویکھیا ایک دینار جنی جگہ سڑ گئی۔ میرے محبوب نے پھر وہ اگ بند کیتی۔ اے شیطان جیڑا ہے نا، شیطان اینا چیزاں دے کولو بڑا کام لیندا ہے، ایجیاں چیزاں کولو بڑا کام لیندا ہے۔ میرے محبوب کون نے؟ میرے محبوب نے آکھیا لوگو ٹوٹے برتن اچ کوئی چیز نہ پیوے آجے، ہونٹ نہ پھٹ جان، نقصان نہ ہو جائے تاڑا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا جتی جدوں بھی پاونی ہے دوویں پیر پاونے نے، ایک ٹوٹ گیا تے دوویں لا لو، ایک پیر پا کے ٹرنا، ایک لتر پا کے ٹرنا۔ حدیثاں بیان کر رہے ہیں، غور نال میری گلاں سنیا جی۔ میرے نبی نے فرمایا، میرے محبوب نے فرمایا اگر چھت تے سو جو مڈیر نہ ہوئے، بنیرا نہ ہوئے تے سون واسطے احتیاط کرے آجے۔ کنہ خیال کیتا ہے میرے محبوب، کنہ خیال میرے نبی نے کیتا ہے۔ کون؟ میرے آقا علیہ السلام نے۔ میرا رب بھی تعریفاں ہی کردہ رہا نبی دیا، میرا اللہ بھی تعریفاں کردہ رہا۔ میرے اللہ نے جدو اپنی تعریف کی تھی فرمایا الحمدللہ رب العالمین، میں سارے جہانہ دا رباں، میں سارے جہانہ دا رباں۔ تے جدوں میرے اللہ نے آدھے نبی دے شہر مکے تے مدینے دی تعریف کیتی ہے تے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جدوں میرے اللہ نے قرآن دی تعریف کی تھی فرمایا ان ہوا الا ذکر للعالمین۔ جدوں میرے اللہ نے آدھے نبی دی تعریف کی تھی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرا اللہ تعریفاں کرے
آدیاں تریفاں آپ دسے میرا اللہ تریفاں میرے نبی دے شہر مکے دی مدینے دیاں کرے اور میرا اللہ تریفاں کرے تے قرآن دیاں تریفاں کرے میرا اللہ تریفاں کرے تے آمنہ دے لال دیاں تریفاں کرے او جدیاں تریفاں میرا رب کرے او جہان دا بھی سونا تے آخرت دا بھی سونا ہے انہیں تریفاں کیتیاں میرے مالک نے نبی پاک دیاں تریفاں کیتیاں اور اللہ رب العالمین نے اوہ پیار کیتا میرے نبی دے نال محبتاں کیتیاں نے میرے نبی دے نال اللہ رب العالمین نے کنیاں محبتاں کیتیاں نے نبی دے نال میرے اللہ نے فرمایا اور میرے پیارے شیس علیہ السلام سونیا تیرے تے 50 صحیفے نازل کرنے نے ذرا آدھے عبادت خانے اندر چلنا میرے اللہ رب العالمین نے فرمایا اور میرے آدم تیرے تے صحیفے نازل کرنے اپنی عبادت خانے ویچ چل میرے اللہ نے فرمایا اور میرے ابراہیم تیرے تے صحیفے نازل کرنے نے ذرا آدھے عبادت خانے اندر چلنا میرے اللہ نے فرمایا اور میرے موسیٰ تیرے تے تورات نازل کرنی آدھے عبادت خانے ویچ چل میرے اللہ نے فرمایا اور میرے عیسیٰ تیرے تے انجیل نازل کرنی ہے معبد خانے ویچ چل میرے اللہ نے فرمایا اور میرے داؤد سونیا جی اللہ جی کی آڈر کی پیغام ہے فرمایا تیرے تے زبور نازل کرنی ہے آدھے معبد خانے اندر چل اور جدو میرے نبی دیاں واریاں آئیاں میرے محبوب دیاں واریاں آئیاں میرے اللہ نے فرمایا میرے جبریل جی رب جلیل کی آڈر تے کی پیغام ہے فرمایا جانا میرا نبی اگر خندق اندر ہے تے قرآن لے کے خندق ویچ اتر جا میرا نبی اگر خیبر ویچے تے قرآن لے کے اتھے چلا جا میرا نبی غار ویچے تے قرآن لے کے اتھے چلا جا میرا نبی اگر مکے اندر ہے قرآن لے کے اتھے چلا جا میرا نبی اگر مدینے اندر ہے قرآن لے کے اتھے چلا جا میرا نبی اپنے گھر دے اندر ایشا حجرہ دے اندر ہے قرآن لے کے اتھے چلا جا میرا نبی میرا محبوب میرا پیارا اگر مسجد نبوی دے اندر ہے قرآن لے کے اتھے چلا جا اگر میرا نبی میرا محبوب اگر بیت اللہ ویچے تے قرآن لے کے اتھے چلا جا کنا پیار میرے رب نے اے نہیں آکے سونے فلانی جگہ تے میں قرآن نازل کرنے بلکہ میرے رب نے فرمایا جبریل جتھے میرا پیغمبر ہے اتھے ہی قرآن لے کے چلا جا جبریل اتھے ہی قرآن لے کے آ گیا اوہ کنا پیار میرے اللہ نو اوہ لا الہ الا اللہ دے 12 لفظ نے اوہ کنا پیار میرے اللہ نو میرے آقا دے نال محمد الرسول اللہ دے 12 لفظ نے کنا پیار میرے اللہ نو میرے نبی دے نالے میرے آقا دے نالے اوہ میرے اللہ نے لا الہ الا اللہ دے وچ نکتہ نہیں آن دیتا اوہ کنا پیار میرے اللہ نو میرے نبی دے نال میرے اللہ نے محمد الرسول اللہ دے وچ نکتہ نہیں آن دیتا نال آکھیا اوہ میرے سونے محبوبہ جدوں تک میری خدائی روے گی ادوں تک تیری مصطفیٰ روے گی کنا پیار میرے آقا دے نال اللہ اللہ کون میرے آقا علیہ السلام دی ذات گرامی میرے آقا مکے اندر نے میرے آقا مکے دے اندر مکے والے تکلیفاں دے رہنے مکے والے پریشان کر رہنے اللہ نے فرمایا سونے انج کرنا مکہ چھڑ دے تے مدینے چلا جا مکہ چھڑ دے مدینے چلا جا تینوں پریشان کر رہنے تیریاں گلہ نہیں مان رہے تینوں پریشان کر رہے تے سونیا تم ہی پریشان ہو رہے ہیں انج کر مدینے چلا جا میرے آقا ہجرت کرن لگے نے میرے آقا مکہ چھڑن لگے نے اوہ جائے پدیش والی جگہ چھڑنی بڑی اوکھی ہے جتھے بچہ پیدا ہویا جتھے تو پیدا ہویا وہ جگہ چھڑنی بڑی اوکھی ہے پر میرے آقا جے چھڑ کے جا رہے نے جدوں
جدوں میرے آقا ٹرے نے تے میرے آقا آندے ہونگے بیت اللہ نو آندے ہونگے مڑ مڑ پہ وکن نالے ہنجونے کھیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ڈھیریاں اوے کرساں نہ کرساں مڑ زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی اوے بیت اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں اے نیک خبیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرے آقا جا رہے نے حضور جا رہے نے میرے آقا دی ذات بھی لا رہے بے تے میرے آقا دی بات بھی لا رہے بے بات بھی لا رہے بے تے ذات بھی لا رہے بے میرے آقا جا رہے نے اونٹاں دیاں قیمت میرے آقا دے سر مبارک دیاں قیمتاں لگ گئیاں انعام رکھے گئے جیڑا محمد کریم دا سر لے آئے گا سرخ رنگ دے سونٹ دے دیتے جان گے اللہ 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 میں اپنی بات سنانا چاہنا اللہ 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 میرے آقا ہجرت کر کے جا رہے نے تے پیچھے پہنچیا کون سراقہ بن مالک پہنچے آئے پھیلاؤں نے بڑیاں کڑیاں سی کہ کام تے صحیح نہیں میں پیچھا کردہ پیا آدھے خلاف ہی پھیلا نکلے جاہلیت دے دور اندر کڑ دے سی کڑی جا رہے ہیں لیکن خلاف ہی نکل رہی ہیں صدقے ابو بکر تو ابو بکر تیری عظمت تو قربان ابو بکر کدی اگے تے کدی پیچھے کدی سجے تے کدی کھبے میرے آقا فرمان لگے اور میرے ابو بکر پیارے آپ پریشان کیوں ہیں حضرت ابو بکر فرمان دن سونیاں جدوں میرے دل اندر خیال ہوندہ ہے کوئی سجی سیڑ تو نقصان نہ پہنچاوے میں ادھر ہو جانا کھبی سیڑ تو نقصان نہ پہنچاوے ادھر چلا جانا کوئی اگے آکے نقصان نہ پہنچاوے ادھر چلا جانا پیچھوں خطرہ اتھے چلا جانا اللہ اللہ سراقہ آیا ہے پیر جڑے نا زمین وچ دھنس گیا اللہ دی طرفوں انہوں حکم نہیں سی میرے محبوب نوں پریشان کرے کوڑے دے پیر بار بار دھنس دے جا رہے ہیں اللہ اللہ معافی منگی واپس مڑن لگیا تے میرے آقا فرمان لگے وہ سراقہ آیا ہے تے گل سن کے جا جے آئی کے آئے تے گل سن کے جان آئے جا کے نا تے کسے نو دسی نا سونیا نہیں دستا تے میرے محبوب نے فرمایا آئی گیا تے گل سن کے جا تینوں انی دیر تک موت ہی نہیں آونی جنی دیر تک کیسر و کسرا دے کنگن تیرے ہتھاں وچ نہ پے گئے میرے آقا دی ذات بھی لا ریب تے بات بھی لا ریب سراقہ اپنے گھر آیا ہے زندگی دے ایام گزار رہنے دن کٹ رہا ہے ایک وقت ایسا آیا طبیعت خراب ہو گئی بیمار ہو گئے بستر علالت بستر تے لیٹ گئے نے گھر والے کولنے اہلو عیال کولنے طبیب کولنے ڈاکٹر کولنے سارے کول بیٹھے نے تے سارے کہہ رہے نے اوے سراقہ کوئی وصیت ہوئے تے دس کوئی وصیت ہی کر چا کوئی وصیت ہی کر چا اللہ اللہ کوئی بات سانو دس جا تیرا آخری وقت تینو موت آن والی ہے تے سراقہ کہن لگا مینو موت نہیں آئے گی اوے آج تک جیڑا بندہ بیمار ہویا ہے انہیں ایک گل کیتی ہوئے مینو موت نہیں آونی اوے گل کیتی تے سراقہ نے کیتی ہے کیوں کیتی ہے انہیں میرے پاک محمد دی گل اپنے ذہن اندر بٹھائی ہے کیونکہ میرے نبی نے فرمایا سی اوے سراقہ
تینوں اونی دیر تک موت نہیں آونی جنی دیر تک کیسر و کسرا دے کنگن نہ پالویں اللہ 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 دور گزرے ایام گزرے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور آیا کیسر و کسرا فتح آیا مال سارا آیا ہے او دیاں کمیزاں بھی آئیاں نے بڑیاں بڑیاں اللہ اللہ اور بھی کافی سارا مال آیا اس مال غنیمت دے اندر کیسر و کسرا دے کنگن بھی پہنے وہ سارے انو مال تقسیم کر رہے نے تقسیم مال ہندہ جا رہے آئے اللہ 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 تے وہ کنگن جڑا پاندہ ہے انہوں پورے نہیں ہوں دے حضرت عمر فرمان لگے اوے سراقہ ادھر آنا اے کنگن تے پانا حضرت سراقہ نے کنگن پائے تے کنگن پورے آگئے کنگن جچ گئے ہتھاں دے اندر تے نال جناب سراقہ دیاں اکھاں وچوں آنسو آگئے تے سارے کہن لگے سراقہ کنگن تے بڑے سونے لگ رہے نے پر روندہ کیوں ہے حضرت سراقہ فرمان لگے ویرو گل سن لو اگے میں بڑا وڈا دعویٰ کردہ سا مینوں موت نہیں آونی ہن میں کہہ رہا ایک سکنڈ دا بھی نہیں پتا یہ تھی پاویں جان نکل جاوے میرے آقا دی ذات بھی لا ریب تے میرے آقا دی بات بھی لا ریب میرے آقا دی ذات بھی لا ریب میرے آقا دی بات بھی لا ریب اللہ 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 سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو اوے سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو اوے کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو سونے نبی دا چہرہ چودویں دے چن وانگو اوے کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو موسی مٹھاس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو اوے سوہنے نبی دا چہرہ اوے سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں اوے تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگو تے سونے نبی دا چہرہ چودویں دے چن وانگو نک تلوار سونا اوے نک تلوار سونا نک تلوار سونا رخسار گلنار سونا اوے موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگو سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو اوے لباں کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں اوے لباں کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں اوے لمبی تے بھاری داڑی دادے پابند وانگو سوہنے نبی دا چہرہ چودویں دے چن وانگو موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگو کسے نے ورفا نہ پایا کسے نے ورفا نہ پایا رتبہ بلند وانگو حسبوں تے نسبوں تھونا حسبوں تے نسبوں سونا وابوں تے کسبوں سونا تائیوں بٹوی لبے چیز پسند وانگو سونے نبی دا چہرہ چودویں دے چن وانگو
میرے آقا دی ذات بھی لا ریبے تے میرے آقا دی بات بھی لا ریبے اللہ اللہ کون میرے آقا ایک آن والی آئی ہے ایک بی بی آئی ہے ایک عورت آئی ہے آکے کہنے لگی سونے ہوں توڑے نال نکاح کرنا ہے توڑے نال عقد کرنا ہے میرے آقا علیہ السلام نے اس بی بی نو ویکھیا اس عورت نو تکیا تے اپنیاں نگاواں جھکا لیاں نے آقا نے نیویاں پائیاں نیویاں پا کے کھڑے نے آقا خاموش کھڑے نے کون میرے آقا جنہ دی ذات بھی لا رہے بے تے بات بھی لا رہے بے میرے آقا خاموش کھڑے نے میرے حضور خاموش کھڑے نے ایک آن والا آیا کہن لگا سونیوں جے تساں نکاح دے نال نہیں کرنا تے میرا نکاح دے نال کر دیو تساں نکاح نہیں کرنا چاہندے تے میرا نکاح دے نال کر دیو میرے نبی نے فرمایا میرے محبوب نے فرمایا میرے رہبر نے فرمایا وہ حق مہر واسطے کچھ کول ہے ہی کہ کوئی نہ کہنے لگا سونے پتہ کر لینا ماڑا میں بڑا پتہ کر لینا او نوجوان اپنے گھر گیا گھر پہنچیا پورا گھر ویکھیا کوئی شے نہیں لبی واپس میرے نبی دے کول آیا میرے نبی دے کول آیا آقا فرمان لگے میرے آقا فرمان لگے کچھ لبائی کوئی چیز ملی کہن لگا سونیا کوئی شے نہیں ملی کوئی شے نہیں ملے اللہ اللہ میرے آقا فرمان لگے جا ایک چھلا ہی لے آلوے دا ایک چھلا لے آلوے دا میں نکاح تیرے نال کر دیوانگا تے او نوجوان کہن لگا سونیا ایک چھلا بھی کوئی نہیں ایک چھلا بھی کوئی نہیں ہے مندری بھی کوئی نہیں ہے اللہ اللہ آقا نے فرمایا محبوب نے فرمایا کوئی کچھ صورتاں یاد نہیں قرآن دیاں کوئی قرآن دیاں صورتاں یاد نہیں ہے کہنے لگا ہاں سونیا صورتاں یاد نے میرے آقا نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم نکاح کر دینا تے تیرا حق مہر اے ہوئے گا جیڑیاں صورتاں تینوں یاد نے او اپنی بیوی نو یاد کروانیاں نے تیرے واسطے اے ہوئی حق مہر ہوئے گا محبوب دی ذات بھی لا ریب میرے آقا دی بات بھی لا ریب اللہ اللہ ایتھے کئیاں کول کروڑا نے حق مہر بنو شریتی کنہ ہے کتی بتی وہی لئی پھر دیں وہی پرانیاں گلاں کیوں جی وہی لگیاں پھر دیں اگر آپ کروڑاں ویچے تے حق مہر کروڑاں ویچ بن جے کنگالے کوئی شے تیرے کول نہیں قرآن یاد ہے تے کلہ قرآن یاد کروا دے تیرے واسطے اے حق مہر کروڑا پتی بھی آندہ ہے 5000 بنو کیوں جی کروڑا پتی آندہ ہے ارباں خرباں لا لینے تے جی دے نال نکاح ہونا ہے نا جڑا ہوندہ حق کے آپ کروڑاں ویچ خرچہ کروڑاں ویچ تینوں گزار بن لو جے کنگالیں تے بن اینا ہی بنا جا روٹی پوری نہیں ہوندی تے ٹھیک ہے اینا بھی ٹھیک ہے تے جے آپ گڈیاں جھوٹے تے حق مہر تے آکے تے آکھیں چلو اینا کوئی بن دیو ٹھیک ہے تے پھر وہ گل چنگی تے نہیں عورت دا حق ہے دینا چاہیے دا وہ دا حق ہونا میرے آقا دی ذات بھی لا ریب تے میرے آقا دی بات بھی لا ریب میرے آقا علیہ السلام نے فرمایا بوئے تے آئے نو خالی نہ موڑے آجے بوئے تے آئے خالی نہ موڑے آجے آخری باتاں سنو خالی نہ موڑے آجے پہنا آجن بوئے تے نا تے خالی موڑ جان دیاں نے منگنا تو نہ کی وہ منگ دیاں کو نہیں جے اس ذہن چ رکھ لیا جے میری گل پہنا منگ دیاں کو نہیں جے خالی موڑ جان دیاں نے اللہ اللہ
جنگ حنین ہوئی نا جنگ حنین تے 6000 قیدی ہو کے آئے 40,000 بکریاں اونٹ قیدی ہو سارا کچھ لے کے آ رہے نبی دے صحابہ گرفتار کیتا ہے تے جڑے 6000 قیدی نا انہاں قیدیاں دے اندر ایک اماں جان عمر 55 سال او اماں جن بچپن دے اندر میرے نبی نو لوریاں دیتیاں جن بچپن دے اندر میرے نبی نو کھلایا ہے میرے نبی نو ہتھاں تے لوریاں دیتیاں او اماں جیڑی صبح چک لیندی شام تک میرے نبی نو کھلاندی رہندی کدی تھک دی نہیں سی آج وہ کئی دن بن کے آ رہی ہے اللہ اللہ آج کئی دیوں کے آ رہی ہے تے بڑا وڈا جگرہ کر کے آندھی ہے وے نبی دے سپائیوں آدھے نبی نال ملاقاتاں کرواؤ گے آدھے نبی دے نال ملاقاتاں کرواؤ گے آدھے رہبر دے نال ملاقاتاں کرواؤ گے اللہ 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 آ رہیاں نے چل دیاں آ رہیاں بار اوے 51 سال دے بعد ویکھنا 4 سال دی عمر وچ ویکھیا سی جناب شیمہ رضی اللہ تعالی عنہ اللہ اللہ بار آندھی آئی بار کہہ رہی ہے آدھے رہبر نال ملاقاتاں کرواؤ گے تے نبی دے صحابہ خاموش نبی دے یار خاموش جدوں میرے نبی دے کول آئے نے اوہ گل سنن والی آخری گلاں تے نوٹ کرے آجے دلان دیاں تختیاں تے منقش کر کے لے جایا دے دل و دماغ تے اوہ تیریاں بہناں آون تیرے بوئے تے آون انہوں دھکے مار کے کٹے جے مطالبہ کرے وراثت انہوں دھکے مار کے کٹے انہوں گالیاں کٹے تیری بہن بوئے تے آوے کچھ بھی نہ دیوے سالاں سال تیری بہن اپنے گھر بیٹھی ہووے جے سال بعد عید آن دیئے تے عید تے امیدہ لاوے تے تو عید تے بھی نہ جامے اس بہن دے دل تے کی گزر دیئے اوہ بہنہ دی گل سنیو بہنہ تے او ہندیاں نے ویر فوت ہو جاوے بہن ماڑی ہووے تے ٹیلی فون کرے گی کفن ویرے دا کوئی نہ لے آوے میں لے کے آ رہی ہاں اللہ اللہ بہنہ تے اے ہندیاں نے اللہ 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 اے شیمہ بار کہیں دیئے تے نبی دے یار نبی دے دیوانے نبی دے پروانے میرے آقا دے کول نے تے جا کے کہندے نے سونیوں ایک امائیں تے بار کہندی ہے کہ ایک واری آدھے نبی دے نال ملاقاتاں کروا دے آجے ایک واری اپنے نبی دے نال ملاقاتاں کروا دے آجے میرے آقا نے اجازتاں دیتیاں نے تے سامنے آ گئی آج 55 سال بعد ویکھیا تے اکھاں وچوں آنسو آ گئے آج 55 سال بعد نبی پاک نو ویکھیا جوانیاں ویکھیاں آدھے ویر محمد دیاں آج شانہ ویکھیاں آدھے ویر محمد دیاں آج عزتاں ویکھیاں ویر محمد دیاں او شیمہ آندھی ہوئے گی مالکہ تو میریاں دعاواں تے کتے قبول نہیں فرما لیاں میں آکھیا کر دی سا یا ربی اب کلانا محمد فرما کے یا ربی اب کلانا محمد یا ربی اب کلانا محمد سونے لوریاں تم سنے دی رہی ہیں یا ربی اب کی لنا محمد اتھاں تے اٹھا کے سارا دن لوریاں دین دی اللہ اللہ آج میرے نبی دے سامنے روئی جا رہی ہے آدھے ویر محمد نو بے کے صلی اللہ علیہ وسلم میرے ویر نو اللہ نے کنیاں شانہ دے دیتیاں نے تے حضرت شیمہ فرما دیاں نے وے محمد
صلی اللہ علیہ وسلم مینوں پہچانے آئی میں کون ہاں، مینوں پہچانے آئی میں کون ہاں۔ میرے آقا فرماندے نہیں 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 میں پہچانے آ کوئی نہیں۔ نبی غیب جاندا ہوندا تے کہندا تو اوہی شیما ہے نکے ہوندیاں لوریاں دھیتیاں آدھے عقیدے درست کرو اللہ اللہ اللہ۔ میرے آقا فرمایا نہیں پہچانے ہاں، اچھا نہیں پہچانے ہاں، تے اپنے بازو تو تھوڑا جا کپڑا ہٹایا تے کہن لگے وے ویر محمد صلی اللہ علیہ وسلم نکیا ہوندیاں میں تینوں کھلا رہی ساں تے دندی دے نشان تو لائے سی اللہ ختم نہیں ہون دیتے اجے باقی نے اللہ اللہ۔ میرے آقا نے پہچانے آدھی بہن رضائی بہن نو شیمہ نو سینے نہ لایا تے حضرت شیمہ کی آندیاں انگے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا تے میں تیری بہن رضائی تے تو اے ویر پیارا سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری بہن رضائی تو اے ویر پیارا تو ساڑے گھر پروش پائی تے گلاں یاد کرائیاں تو ساڑے گھر پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں اسی دوویں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑان دی وے ویرا میں تینوں ویکھ رہیاں میں تینوں تک رہیاں جد تو کھیٹے ہسے رویں تے میں تھا تینوں چاندی جد تو کھیٹے ہسے رویں میں تینوں ور چاندی تو گود میری وچ کھیڑ دا رہندا میں سو لاڑ لڑان دی تو اج ہو گئے پیر جگاں دا سونیا ویرا میرے سونیا میرے بھائی تو اج ہو گئے پیر جگاں دا تے پایا شان اچیرا پکڑ لے آندہ صحابہ تیرے اے قوم قبیلہ میرا اے قوم قبیلہ میرا اے گل سن کے چھم چھم رو پہ رب دے نبی پیارے میں حلیمہ دی ہاں جائی میں حلیمہ دی ہاں جائی جو ہے تیری دائی میں وی دائی تے او وی دائی تے اج دعوے نال ہاں آئی میں وی دائی او وی دائی ہن دعوے نال ہاں آئی موڑے آؤں تو چادر لا کے موڑے آؤں تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ بچائی شیمہ کارن اتے ادبہ نال بٹھائی اصحابہ نے نفرت کی تھی سونیو غیر مذہب دی مائیے تے چادر پا کے تھلے وشا چھڑی ہے تھلے سٹ دیتی ہے میرے آقا نے فرمایا اے میری بہنیں نو اللہ لے آیا ہے انو اللہ لے آیا اللہ اللہ اصحابہ نے نفرت کی تھی
صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی اے پاک کمل پاک مزمل کیوں اس دے ہیٹھ وچھائی میرے آقا نے فرمایا اے جے میری بہن رضائی جو مینوں رہی کھڑان دی تا حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی سہارے تا ادب و احتراموں شیمہ پاروں چھڑ دیو کئی دی سارے جلدی چھڑ دیو کئی دی سارے جہاں حکم سنایا بہن شیمہ دے قیدیاں سن کے کلمہ بول سنایا میرے آقا دی بات بھی لا ریب تے میرے آقا دی ذات بھی لا ریب میرے آقا دی بات بھی لا ریب میرے آقا دی بات بھی لا ریب میرے آقا دا شہر مکہ بھی سونا میرے آقا دا شہر مدینہ بھی سونا ہے دعا ہے اللہ سارے انو بار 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 مکہ بھی وخائے تے مدینہ بھی وخائے آخری دعا تے میرا سلام ہے آخری دعا کرن لگا تو انو بیدار کرن لگا میرا شائخ میرا محترم میرا ویر توڑے سامنے باتاں قرآن تے حدیث دیاں سنا کے انشاءاللہ جھڑیاں لگ جان گیاں اللہ اللہ کون میرے آقا اور انہاں دا مکہ اور انہاں دا مدینہ شہرے اللہ سارے انو دکھا دے وے اساں جانائے خانہ کعبہ دے کول اساں جانائے خانہ کعبہ دے کول جیڑے پڑھ دے نے حاجی مٹھڑے لگ دے نے بول اساں جانائے خانہ کعبہ دے کول جیڑے پڑھ دے نے حاجی مٹھڑے لگ دے نے بول اوتھے جاندے نے سوالی موڑے کسے نو نہ خالی اوتھے جاندے نے سوالی موڑے کسے نو نہ خالی او دے فیضن ملے او دی ذات نرالی میں تے بھرنائے آساں امینداں دا ڈول میں تے جانائے خانہ کعبہ دے کول اساں جانائے خانہ کعبہ دے کول میں تے جانائے خانہ کعبہ دے کول اوتھے سننے نے عربی جا کے مٹھڑے جا بول لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اساں جانائے خانہ کعبہ دے کول میں تے جانائے خانہ کعبہ دے کول کعبہ نظر جاتے آوے اللہ معاف فرماوے کعبہ نظر جاتے آوے اللہ معاف فرماوے نماز ایک جے کو پڑھے اللہ اجر لکھ دا عطاوے نمازی ہو جا ویر آوے ایوے زندگی نہ رولے اساں جانائے خانہ اساں جانائے خانہ کعبہ دے کول میں چاواں نال جاواں چکر کعبے دے لگاواں میں چاواں نال جاواں چکر کعبے دے لگاواں میں چاواں نال جاواں چکر کعبے دے لگاواں اللہ لیاوے جے موقع حجرے اسود چومے آواں پیواں زمزم دا
ربانی جی دے فیض انمول میں تے جانے اساں جانے جانائے خانہ کعبہ دے کول اساں جانائے خانہ کعبہ دے کول اللہ سن لے دعاواں معاف کر دے خطاواں اللہ سن لے دعاواں معاف کر دے خطاواں میں وی نیکاں نال رل سیدھا جنتاں نو جاواں میں وی نیکاں نال رل سیدھا جنتاں نو جاواں راضی ہو جا ربانا میرے عیباں نو بول راضی ہو جا ربانا میرے عیباں نو بول میرے آقا دی ذات وی لا رہے میں میرے آقا دی بات وی لا رہے آخر دعوانا الحمدللہ رب العالمین